حضرت باقر رحمتullah علیہ دے دادے دا نام حسین ہے تے نانے دا نام حسن ہے تے جیڑی حضرت محمد باقر رحمتullah علیہ دی بیوی ہے دا نام ام فرما بنت قاسم بنت محمد بن ابو بکر صدیق ہے حضرت محمد باقر رحمتullah علیہ دی جیڑی بیوی ہے سیدنا صدیق اکبر دی پڑپوتی ہے اسی انہاں نال پیار کیوں نہ کریے انہاں دا شان کیوں نہ بیان کریے حضرت زین العابدین رحمت اللہ علیہ مدینہ پاک اندر پیدا ہوئے تے مدینہ پاک اندر نہ وفات پائی ہے بڑے صاحب توحید دے بڑی عزت شان والے حضرت جدوں رات نو اٹھ دے توجہ میرے وال سب تو پہلے مسواک کر دے بادا بسواک سب تو پہلے اٹھ کے مسواک کر دے کیوں کہ نبی پاک تہجد ویلے اٹھ کے سب تو پہلے مسواک کر دے سن فاذا قام الى الصلاة اخذته رعدا حضرت زین العابدین جدوں تہجد پڑھ دے انہاں دے رونگٹے کھڑے ہو جاندے جسم تے کب کبھی تاری ہو جاندی کہن والے کہندے حضرت جی تہاڈا جسم اینا کیوں کمبدا تہجد دی نماز دے اندر فرماندے نے تانوں نہیں پتا میں کس شہنشاہ دی عدالت اندر کھڑا ہاں تانوں نہیں پتا غلام کس بادشاہ دے سامنے کھڑا ہے اوے لوگو اپنے مغالطے دور کرو اسی زین العابدین نال پیار کر دے جے وکان یخرج علی راحلتہ الی مکہ ولا یضرب بعیرہ من المدینہ الی مکہ اے تہجد گزار نے حضرت زین العابدین اپنی سواری تے بہ کے بیت اللہ دے حج واسطے جاندے مدینے تو لے کے مکے تک سارے سفر دے اندر اینے اخلاق والے سن کہ اپنے اونٹ نو ذرا بر چھڑی بھی نہیں سن مار دے ذرا بر بھی او دے سختی نہیں سن کر دے نبی پاک دے پیارے صحابی سید پیارے صحابی حضرت علی دے بیٹے حسین حضرت حسین دے بیٹے زین العابدین ایڈے با اخلاق نے نہ دے کدی جانوراں نو دکھ بھی نہیں دیتا کون نے سیدنا زین العابدین ایک دن جو بازار سے چلتے جا رہے سن گل بڑی تواڈے سنن والی ہے لیکن ذری ایک باری سونے تے درود پاک پڑھ لئیے جناب محمد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی دماد سیدنا علی دے بیٹے حضرت حسین حسین دے بیٹے حضرت زین العابدین حضرت زین العابدین حضرت علی المرتضیٰ دے پیارے پوتے نے زین العابدین نے ایک دفعہ رستے جو گزردے جا رہے ہیں تے سامنے ایک بندہ آ گیا جڑا حضرت زین العابدین دیاں خیبتاں کردا ہے انہاں دے بارے بکواس کردا ہے اللہ اکبر کبیرہ جدوں نے ویکھیا سیدنا زین العابدین او دے پیراں تھلیوں زمین نکل گئی انہیں سمجھیا ہن میرا علاج ہوئے گا ہون تے ضرور جو کچھ میں بکدا رہا مینوں سزا ملے گی جدوں گھبرا گیا تے سیدنا زین العابدین نے آکھیا گھبران دی لوڑ کوئی نہیں حضرت زین العابدین نے چگل خور دے سامنے کھلو کے تین گلاں کہیاں نے کاش تین گلاں میری تیری زندگی دے اندر آ جان تے ساڈی بھی زندگی جنت بن جائے تے بہار بن جائے حضرت زین العابدین نے جڑی پہلی گل کہی ہے انہوں کہن لگے وے ویرا گل میری غور نہ سن لے میں بڑا گناہگار ہاں میں بڑا خطا کار میں بڑا سیاہکار تے جے میرے گناہ میرے اللہ نے معاف کر دیتے تے دے اندر میرا کوئی کمال نہیں میرے اللہ دا کمال ہے جن نے میرے جے پاپی نو معاف کر دیتا جن نے میرے جے گناہگار نو معاف کر دیتا جن نے میرے جے خطا کار نو معاف کر دیتا جے مینوں معافی مل گئی تے میرے اللہ دا کمال ہے تے دوسری گل اے وے ان کان ما قلت فی حقا فیغفر اللہ لی و ان کان ما قلت باطلا فیغفرہ لگا حضرت زین العابدین فرماندے نے جیڑیاں گلاں تو میرے خلاف کیتیاں نے اگر وہ عیب واقعی میرے چ موجود نے اگر وہ کمیاں واقعی میرے چ موجود نے تے میں اللہ کو دعا کرنا اللہ میریاں کمیاں مینوں معاف کر دے اللہ میریاں خطاواں مینوں معاف کر دے تے جے تو میرے تے تہمت لائی ہے جے تو میرے تے بہتان لایا ہے جے تو میرے بارے غلط باتاں کیتیاں نے پھر بھی میں تیرا گریبان نہیں پھڑدا پھر بھی میں اللہ کو دعا کرنا اللہ تیرے گناہ معاف کر دوے کون نے حضرت زین العابدین ولی رب العالمین یار میں فرقہ وریت دا بت توڑنا چاہنا ایجنسیز دے ذمہ داران انتظامیہ دے ذمہ داران نوٹ کرو اے میرا ممبر ہے میری مسجد ہے میرا محراب ہے میرا خطبہ ہے اس مسجد اور اس ممبر و محراب تے اگر سیدنا ابی بکر دی وکالت جاری ہے سیدنا عمر دی عدالت جاری ہے حضرت عثمان دی سخاوت دا ذکر جاری ہے سیدنا علی دی جرأت دا تذکرہ بھی جاری ہے
زین العابدین دی عبادت دا تذکرہ بھی جاری ہے، اولاد علی دی محبت دا تذکرہ بھی جاری ہے، اولاد نبی دے شان دا ذکر بھی جاری ہے، زین العابدین دا ذکر بھی جاری ہے، حضرت محمد باقر دا ذکر بھی جاری ہے۔ اللہ دے فضل دے نال میری دعوت و دعوت ہے، میری جماعت و جماعت ہے جیدہ سب نالوں زیادہ اہم کردار ہے اس ملک دے اندر بد امنی ختم کرنے واسطے، اس ملک دے اندروں فرقہ وریت ختم کرنے واسطے۔ آؤ اگر تسی معاشرے جو فرقہ وریت ختم کرنا چاہندے جے، جیویں میں سیدنا زین العابدین دا ذکر کر رہے ہیں، ایویں مینوں سیدنا ابو بکر دا ذکر ملنا چاہیے، سیدنا عمر دا ذکر ملنا چاہیے، ماں عائشہ دا شان ملنا چاہیے۔ جدوں اصحاب دا شان انہاں مدرسہ دے اندر بیان ہوئے گا، شام غریباں دے اندر بیان ہوئے گا، انہاں تعزیہ جلوساں دے اندر بیان ہوئے گا، ملک دے اندروں افراتفری، بدامنی اور دہشت گردی ختم ہوئے گی۔ آئیے میں سیدنا زین العابدین دا تذکرہ سناواں۔ جناب محمد اللہ جاندا جے اہیں 4 نمازاں پڑھ لیے نا، ادھر ویکھیو کوٹھی پا لیے، گڈی لے لیے، کوئی 4 ڈگریاں مل جان، اسی سمجھنے ہاں مینوں کو گل کر کے جائے تے جائے کتھے؟ اللہ جاندا جے گسا نہ کریو۔ ہر دوجا بندہ اپنے آپ نو نبی سمجھدا ہے، آندا میرے تے تنقید ہو سکدی، بولیو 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 تنقید ہو سکدی؟ او بھائی تو نبی ہے، تو رسول ہے، تیرے تے تنقید نہیں ہو سکدی؟ میرے پیارے بھائی اپنے اندر ظرف پیدا کرو۔ آل رسول دا نام لینا آسان ہے، ہاں خون حسین کی تجارت آسان ہے، یہ فیصد لینا آسان ہے، سیدنا حسین کے نام پہ دکانداری کرنا آسان ہے، لیکن سیدنا حسین جیسا کردار، زین العابدین جیسا کردار اپنانا یہ تو ہمت والے لوگوں کا کام ہے۔ آئیے میں سیدنا زین العابدین دی ایک اور گل سنانی چاہنا۔ حضرت زین العابدین رحمت اللہ علیہ وفات پا گئے، یہ وفات دا پیغام میرے تے بھی آنا ہے، تیرے تے بھی آنا ہے۔ جدوں حضرت وفات پا گئے تے جدوں غسل دین والے غسل دے رہے نے تے ویکھیا ہے انہاں دے کندھیاں تے نشان پے نے، سرخ نشان نے، نیل نشان پے نے، تے بعد چوں تحقیق کیتی گئی کہ حضرت دے نشان کا دے نے۔ پتہ لگا کہ سیدنا زین العابدین صرف تہجد نہیں سن پڑھ دے، صرف حج نہیں سن کر دے، صرف عمرے نہیں سن کر دے، صرف راتاں نو اٹھ کے قرآن نہیں سن پڑھ دے، بلکہ سیدنا زین العابدین جرابت دقیق آٹے دے تھیلے اپنے موڈیاں دے چوکے کانا یوسلوہا الا فقراء المدینہ دے سرا۔ جدوں مدینے والے سو جاندے تے حضرت زین العابدین اپنے موڈے تے آٹیاں دے تھیلے چوکے تے غریباں دے گھراں اندر پہنچایا کردے سن۔ انہاں تھیلیاں دے نشانات پہ گئے نے، انہاں بوریاں دے نشانات پہ گئے نے۔ آؤ لوگوں میں دعوت کی دینا چاہنا، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ انہاں دے بیٹے دا نام محمد باقر ہے، حضرت حسین دے پوتے نے، حضرت حسین انہاں دے دادا ابو نے، حضرت حسن انہاں دے نانا ابو نے، حضرت ابو بکر صدیق دی پڑپوتی انہاں نال نکاح ہویا ہے۔ تے حضرت زین العابدین دے بارے میں پڑھیا ہے، حضرت زین العابدین رحمت اللہ علیہ دے بیٹے محمد باقر دے بارے میں پڑھیا ہے۔ رات جدوں تہجد دی نماز پڑھ دے تے نفل و نوافل پڑھ کے جدوں اپنے اللہ پاک دے سامنے کھڑے ہو جاندے تے اللہ نو مخاطب کر کے کہندے امرتنی فلم آتمر وزجرتنی فلم ازدجر فہذا عبدک بین یدیک فلا اعتذر۔ حضرت محمد باقر رحمت اللہ علیہ فرمان دے اے میرے اللہ تو مینوں کئیاں گلاں دا حکم دیتا، آ کرنا آ کرنا آ کرنا ہے۔ اللہ میں تیریاں کئی گلاں نہیں من سکیا، تیرے میں کئی امر نہیں من سکیا، اللہ تو مینوں کئیاں کماں تو ڈکیا، آ نہیں کرنا آ نہیں کرنا آ نہیں کرنا، جنہ کماں تو روکیا ہے او کام اللہ میرے کول ہو گئے نے۔ ھذا عبدک بین یدیک فلا اعتذر، تے میں تیرا غلام تیرے سامنے بے بس گریا تے عذر میرے کول کوئی نہیں، جے معاف کر دیں تے اللہ تیری رحمت ہوئے گی، جے معاف کر دیں تے میرے تے تیرا فضل ہوئے گا۔ کون نے؟ حضرت محمد باقر رحمت اللہ علیہ کانا یصلی کل یوم و لیلۃ 50 رکعۃ بالمکتوبہ، فرضی نمازاں دے نال 24 گھنٹیاں دے اندر 50 دے قریب نفل تے سنتاں پڑھیا کر دے۔ کون نے؟ حضرت محمد باقر رحمت اللہ علیہ۔ قرآن دے بہت بڑے مفسر نے ایک دن قرآن پڑھیا وجزاہم بما
साबरू जन्नतों व हरीरा। कल क़यामत दा दिन अल्लाह कईयां लोगों को जन्नत भी देवेगा ते अल्लाह कईयां लोगों को रेशम भी देवेगा, क्योंकि वो लोग दुनिया ते सब्र करते रहे। हज़रत इमाम मुहम्मद बाकर रहमतुल्लाह अलैह ने फरमाया ये सब्र कादे ते करते रहे, ये गुरबतां ते सब्र करते रहे, ये मकरूज रह के सब्र करते रहे, किराए के मकाना ते सब्र करते रहे। व अला मसाइब दुनिया, कदी बीमार हो जाते, कदी जख्मी हो जाते, कदी कोई परेशानी ते कोई परेशानी, ते अल्लाह दी वंड ते राजी रहिंदे रहे ते अल्हम्दुलिल्लाह कहंदे रहे। अज इस वजह तो अल्लाह पाक ने इन्हां जन्नत भी अता कर दी है ते अल्लाह पाक ने रेशम भी अता कर दिते ने। कौन? मुहम्मद बाकर रहमतुल्लाह अलैह। अल्लाह अल्लाह अल्लाह। आखिरी गल सुना के मैं वाकया करबला वाली इशारा करना चाहना। हजरत मुहम्मद बाकर रहमतुल्लाह अलैह दी ऊँटनी गुम हो गई ते जदों ऊँटनी, ये साडियां किताबां च भी है ते दूजियां किताबां च भी वाकया है। हजरत मुहम्मद बाकर रहमतुल्लाह अलैह दी ऊँटनी गुम हो गई ते जदों ऊँटनी गुम हुई है आंदे ने ला इन रद्दल्लाह ला अहमदन्नाहु महमदा यरजा। अगर मेरी ऊँटनी मैनू मिल गई ते मैं अल्लाह दियां इन्नियां तरीफां करांगा, इन्नियां तरीफां करांगा कि मेरा रब मेरे ते राजी हो जाएगा। ये नहीं कहा जे ऊँटनी मिल गई तो मैं हजरत अली के नाम की नजरों नियाज देंगा। ये नहीं कहा जे ऊँटनी मिल गई तो मैं अपने दादा हजरत हुसैन के नाम की नियाज दांगा। फरमाया जे ऊँटनी मिल गई तो तरीफा कहदियां करांगा। मिल के बोलो की आख्या, मैं राजी किनू करांगा? ये हजरत मुहम्मद बाकर रहमतुल्लाह अलैह ने फरमाया इन्हां दी ऊँटनी गुम गई है। अच्छा पता ही लग गया। मिल के बोलो जी ऊँटनी गुम जाए तो पता ना लगे कित्थे टुर गई है, आलिमुल गैब हो सकता। बोलिया जे ना आलिमुल गैब कौन है? अच्छा मुख्तारे कुल हो सकता। और जी ऊँटनी गुम जाए वो मुख्तारे कुल हो सकता। अच्छा ऊँटनी गुम ये भी नहीं कि अच्छा ऊँटनी लभनी है, कोई नहीं मैं अपने दादा अबू की कबर से चला जाना। मैं अपने वालिद ज़ैनुल आबिदीन की कबर मदीने च सी, ऊँटनी भी मदीने गुमी सी। मैं अपने अबू हजरत ज़ैनुल आबिदीन की कबर से जाना, उत्थे जाके दुआ करना ना ना। फरमाया अल्लाह इन रद्दल्लाह, जे अल्लाह ने वापस लुटाई। मिल के बोलो फैसलाबादियों, गुमशुदा चीज़ों को वापस कौन लुटांदा है और नुकसान पूरे कौन करदा है? मेरा जुर्म है वे मैं आले अतहार औलादे फातिमा आले नबी औलादे नबी दी मुहब्बत भी लई फिरना ते अल्लाह की कसमें मैं उन्हां दा अकीदा भी बयान करना। लोग बस ये कहंदे ने मुहब्बत बयान करो अकीदा बयान ना करो। शायद कि मैनू इस जुर्म की सज़ा मिलती है। कोई कहंदा जी आल नू नहीं मनदे, कोई कहंदा अहले बैत नू नहीं मनदे। साडा अकीदा लोगों नू वारा नहीं खांदा, क्योंकि दुकानदारियां बंद हुंदियां ने, दुकानदारियां दे शटर डाउन हुंदे ने, सारा कारोबार चलदा ही दरबारां मज़ारां ते छलियां कड़ियां ते धागियां ते इमाम जामना ते वे सारा कारोबार ही घोड़ियां दी नजर हो गया है। आओ लोगों में अल्लाह पाक दा वास्ता दे के कहंदा जे मुहब्बत भी करो ते अकीदा भी पस इख्तियार करो। हजरत बाकर ने फरमाया अगर अल्लाह लटाएगा मैं बढ़िया अल्लाह का करना ऊँटनी लभ गई। हजरत ने अल्लाह की तारीफ कर छड़ी। 3-4 दिन गुजर गया, बंदे कहने लगे हजरत जी वो लगता है कितने भुलते नहीं जे गया कि तुसी आख्या ही ऊँटनी लभी तो अल्लाह की तारीफ करांगा। कई बंदे भुल जाते हैं ना, शै लभ जे तो याद रहिंदा अल्लाह कौन ते मैं कौन ते आख्या की सी। माशाअल्लाह लोग अक्सर बादशाह होंदे ने। लोग आखे हजरत जी तुसी आख्या सी मैं अल्लाह पाक की बड़ी तारीफ करांगा, इन्नी तारीफ करांगा कि अल्लाह राजी हो जाएगा, तो तारीफ नहीं जे कीती। हजरत मुहम्मद बाकर फरमाते ने अज तो मैनू ऊँटनी मिली सी, ऊँटनी नूं वेंदियां ही मैं आख्या सी अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। ऊँटनी वेख के मैं उदों पढ़िया सी अल्हम्दुलिल्लाह। तुसीं अल्हम्दुलिल्लाह नूं छोटा बोल समझदे हो, अल्हम्दुलिल्लाह छोटा बोल नहीं। इहदे अंदर अल्लाह दीयां सिफतां सनावां ते तरीफां दे सारे पहलू मौजूद ने। इहदे अंदर अल्लाह दीयां तरीफां दा दरिया मौजूद ने। ते मैं आख्या सी अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। ते नबी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, रवायत सही मुस्लिम पाक दे अंदर आका फरमांदे ने जदों बंदे नूं खुशी मिले या गमी मिले, कोई भी मामला होवे ते बंदा दिलों कवे अल्हम्दुलिल्लाह अल्लाह नेमत दिती भी तू है, तारीफ भी तेरी है, शुक्र भी तेरा है। फरमाया बंदा कमालाबाद रजाबाद फैसलाबाद के अंदर एक बारी अल्हम्दुलिल्लाह कहंदा है, अल्लाह पाक ने जेड़ा अजरो सवाब दा तराजू ते त्रकड़ा रखिया है सारे दा सारा अजरो सवाब नाल भर जांदा है, सारा अजरो सवाब नाल भर जांदा है। और तुहानू पता है हजरत आदम जदों जन्नत ते दुनिया ते आए सन सब तो पहले की किया सी?
حضرت آدم جدوں زمین تے آئے سبحان اللہ نہیں آکھیا، لا الہ الا اللہ نہیں آکھیا، اللہ اکبر نہیں آکھیا، کسے کہانی نہیں، میں صحیح روایت پہ سناندا جے بابا جی زمین تے آگے سب تو پہلے آندے نے الحمدللہ الحمدللہ، انہوں اپنی زندگی دا ورد بنا لے، وظیفہ بنا لے، معمول بنا لے۔ آؤ لوگوں میں دسنا ہے چاہنا یا ایوہ الذین آمنوا آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ بہتان دی بڑی وڈی سزا جے، کسے تے بہتان نہ لایا کرو، کسے بندے تے بہتان لائیے تے اللہ عمل برباد کر کے جہنم دے دیندا ہے، تے جے بندہ کسے جماعت تے بہتان لائے جی آل علی نو نہیں مندے، اولاد اے ایمان ہے، شان ہے، اور ساڈا چہرہ چمک جاندا ہے، تھمک جاندا ہے، سینہ فراخ ہو جاندا ہے، کشادہ ہو جاندا ہے، آل علی دا ذکر ہوئے، اولاد فاطمہ دا ذکر ہوئے، اولاد نبی دا ذکر ہوئے، اولاد حسین دا ذکر ہوئے، ساڈے سینے وچ کیویں ٹھنڈ پیندی ہے۔ اللہ نے کوئی تھرمامیٹر بنایا ہی نہیں جڑا ساڈی ٹھنڈ نو کیلکولیشن کر کے دس سکے، ساڈے دل دی خوشی بیان کر سکے۔ اسی دے برسر ممبر دعاواں کرنے ہیں، اللہ سانو آل رسول نال جنت نصیب فرما، آل رسول دا عقیدہ نصیب فرما، بولیا جنا بولیا جنا، آل رسول تے اصحاب رسول دی سچی محبت نصیب فرما، انہاں دے نال عرش دا سایہ نصیب فرما۔ فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ واقعہ کربلا دے بارے جڑی میں گل کرنی چاہنا توجہ دے نال سن لو۔ نبی کل کائنات امام الانبیاء علیہ السلام دے پیارے صحابی، آپ علیہ السلام دے پیارے نواسی حضرت حسین 61 ہجری دے اندر نبی علیہ السلام نو دنیا تو گیا 50 سال گزر گئے نے، تے کربل دے میدان دے اندر حضرت حسین نو شہید کر دیتا گیا ہے۔ حضرت حسین دی شہادت دیاں پشین گوئیاں نبی پاک پہلے ہی دے چکے نے، آپ دس چکے نے کہ فرات دے کنارے میرے بیٹے نو شہید کر دیتا جائے گا۔ یہ ساریاں پشین گوئیاں نبی پاک دیاں حدیث اندر موجود نے۔ کربلا دے میدان دے اندر جدوں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے خانوادے دے نال پہنچے نے، انہاں ظالماں بے ایمان بے یارو مددگار حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ تے آپ دے خانوادے دے تیر چلائے، تلواراں چلائیاں، نیزے چلائے، تے انہاں نو شہید کر دیتا ہے۔ خانوادے دے کئی لوگ بھی شہید کر دیتے۔ سنو لوگو، اللہ دی عزت دی قسم اٹھا کے آنا، جنہاں لوگاں نو کسے پاسیوں کوئی گل نہیں ملدی، وہ پھر ادھروں آگے کہندے نے لو جی یہ حضرت حسین دے قاتلاں دی تعریف کردے نے۔ اللہ دی عزت دی قسم، جنہاں نے حضرت حسین تے انہاں دے خانوادے دے میدان کربلا چ تیر چلائے، تلواراں چلائیاں، نیزے چلائے، وہ کل بھی لامتی تھے، وہ آج بھی لامتی ہیں، قیامت تک کے لیے لامتی ہیں۔ اسی دے حضرت علامہ شہید رحمت اللہ علیہ دے قاتلاں تو نفرت کرنے ہیں، حضرت حسین دے قاتلاں نہ کہ میں پیار کر سکنے ہیں۔ ام سلمہ نبی علیہ السلام دی ایک بیوی اللہ دی زمین تے زندہ ہے، ام سلمہ۔ ساریاں بیویاں نبی پاک دیاں فوت ہو گئیاں نے۔ ام سلمہ نو پتہ لگا کہ حضرت حسین میرے پیارے شہزادے نو شہید کر دیتا ہے، تے ام سلمہ فرما دیاں نے اللہ انہاں ظالماں دیاں قبراں اگ دے نال بھر دے، انہاں ذرا حیا نہیں کیتا، نبی دی نشانی جیڑی ہے بے یارو مددگار انہاں نو کٹ دیتا ہے۔ حضرت آجوری رحمت اللہ علیہ، شیخ الاسلام ابن تیمیہ رحمت اللہ علیہ، بڑے بڑے محدث کہندے نے انہاں تے اللہ لعنت کرے جنہاں نے تیر چلائے نے، اللہ انہاں تے لعنت کرے جنہاں نے نیزے چلائے نے، ساڈا انہاں نال کوئی تعلق نہیں۔ اصل دے اندر نہ نامینیٹ کر کے کسے تے لعنت کرنا، جدوں تاریخ دے اندر دو طرح دیاں الگ الگ روایتاں آ جان تے پھر بغیر کسے دلیل تو کسے ایک مجرم نو نامینیٹ نہیں کیتا جا سکتا۔ ساڈا عقیدہ قرآن دے مطابق ہے، ساڈا موقف حدیث دے مطابق ہے۔ جننے بھی ہاتھ چکے ہیں لامتی، وہ چھوٹا ہے وہ بڑا ہے، جڑا بھی ہے، مل کے بولو ساڈا ادھر کوئی تعلق ہے۔ کتنا صاف ستھرا پاکیزہ عقیدہ ہے، وہ لامتی ہے۔ بلکہ امام اجوری نے لکھے ہے مئات الف الف لعنہ علی من قتل الحسین، ایک نہیں، 10 نہیں، 100 نہیں، 1000 نہیں، جنہیں سیدنا حسین دے نبی پاک دے خانوادے دے ہاتھ چکے ہیں، وہ دیتے لکھاں لعنتاں ہون، ساڈا انہاں نال کوئی تعلق نہیں۔ بلکہ حضرت امام نخی پتہ کی فرماندے نے، اور فرماندے نے او ظالمو جنہاں نے نبی دی نشانی نو شہید کیتا ہے، اور بدبختو دسو جے تانوں جنت مل بھی گئی تے جنت دے اندر نبی پاک دا سامنا کیویں کرو گے؟ کیویں نبی پاک دا سامنا کرو گے؟ امام نخی فرماندے نے اگر میں حسین دے قاتلاں چوں ہوندا تے جنت لب بھی جاندی تے مینوں نبی پاک دا سامنا کردیاں شرم آوندی۔
کہ جس نبی نو نبی پاک پت نو چومدے رہ جنوں سینے نہ لاؤندے رہ تسی او دی گردن جڑی ہے تلواراں نہ کٹ دتی نیزے مارے انہاں نو پریشان کیتا تے بے یارو مددگار شہید کیتا لوگو انہاں ظالماں تے امام ابن تیمیہ فرماندے نے اللہ انہاں ظالماں دی نہ نفل قبول کرے نہ فرض قبول کرے انہاں تے پوری کائنات دے مومناں تے فرشتیاں دی لعنت ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ ساڈیاں اکھاں دے تارے ساڈے شہزادے ساڈے جنتی سردار اللہ دی قسم ہے میں دے سوئی نا اب پنڈ دا چودھری مان نہیں ہوندا ساڈا حسین تے اللہ دی جنت دا سردار ہے اور پنڈ دا ناظم مان نہیں ہوندا شہر دا میر نہیں سنبھالیا جاندا ایم ایل اے نہیں سنبھالیا جاندا کنا پیچھے پیچھے جاندے ہو اور ساڈے حسین تے ساڈی جنت دے جواناں دے سردار نے تے جنتی سردار نے جنہاں نے سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا نا انہاں نے ماں فاطمہ نو دکھ دتا ہے تے جنہاں ماں فاطمہ نو دکھ دتا ہے انہاں نبی پاک نو دکھ دتا ہے تے جنہیں نبی پاک نو دکھ دتا ہے انہیں اللہ پاک نو دکھ دتا ہے تے جنہیں اللہ پاک نو تکلیف دیتی ہے رب دے رسول نو تکلیف دیتی ہے فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وأعد لہم عذابا مہینا اور دنیا دے بھی لعنتی نے قرآن کہندا ہے آخرت دے بھی لعنتی نے اللہ نے انہاں لئی عذاب علیم تیار کیتا ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جو شہید ہوئے نا میں اصل چ نا اللہ دے فضل نہ کوشش کرنا جیڑا واقعہ سناواں صحیح سناواں ایک تو میں صحیح واقعہ سنانا ایک بدبخت پتہ کی کہن لگا حضرت ابو رجاء تاردی فرماندے نے حضرت علی دے بارے انہاں دے گھر دے بارے غلط زبان دا استعمال نہ کریا کرو جدوں حضرت حسین شہید ہوئے ایک بندہ کہن لگا استغفر اللہ الیاذ باللہ فاسق دا فاسق بیٹا قتل ہو گیا ہے حضرت علی نو نے فاسق آکھیا حضرت حسین نو آکھیا جدوں بدبخت دے منہ جو گل نکلی ہے فرماہ اللہ بکوکبین اللہ پاک نے آسمان تو 2 ستارے سٹے نے دیو بدبخت اکھاں تو انا ہو گیا ہے شرم نہیں آؤندی لانتیا بکواس کرنا ہے ان حضرت حسین باغی نے لین کی گیا سی اس طرح دی بکواس نہ کریا کر سیدنا حسین دنیا دی ہرس تو پاک نے سیدنا حسین دنیا دی دولت تو پاک نے اور میرے حسین واسطے اینی چودر کافی ہے علی دا بیٹا ہے تے نبی پاک دا نواسا ہے اور میں دنیا دیاں بادشاہ تا حضرت حسین دی جتی تو نہیں میرے حسین دی تے جتی بڑی قیمتی ہے اور میں دنیا دیاں بادشاہ تا حضرت حسین دی جتی دے تھلیوں جڑا اڈن والا کٹا ہے رب دی قسم دے تو قربان کر کے انہاں دی غلامی قبول کر لاں سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بارے جڑا ادنیاں بھی سیاتی ادھر ویکھو تسی درس سن دیو نا مولویاں دیاں تقریراں سن دیو جڑا ایہو جی گیم چلان دی کوشش کرے نا کہ ثابت ہو رہا ہوئے حضرت حسین لین کی گئے وہ باغی سن انج سن جے وس چلے تے دی تقریر چ اٹھ جاؤ تے نہیں تے کم از کم اٹھ کے جتی پا کے گھر چلا جاؤ او دے نالوں بڑا بدبخت مولوی کوئی نہیں جڑا مسیتے بیٹھ کے حضرت حسین نو قصوروار ثابت کردا ہے باغی ثابت کردا ہے انہاں دی تنقیص کردا ہے کل قیامت والے دن نبی پاک نو کیڑا منہ دکھائے گا ایک بندہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بارے بکواس کردا سی صحیح سندروں میں پڑھیا آندے نے اللہ تبارک و تعالیٰ نے اس بدبخت نو آخر عمر دے اندر انیا کر دیتا سی ایک بندے نے حضرت علی حسین رضی اللہ تعالیٰ عنہ دی قبر تے جا کے بولو بلاز کیتا ہے پخانہ کیتا ہے اللہ نے انہاں تے فقر مسلط کر دیتا کوڑ مسلط کر دیتا فرمایا وَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا اے جڑا عبید اللہ بن زیاد ہے چٹ بھی آئی ہے میں بیان کرنا چٹ آئی ہے عبید اللہ بن زیاد دے بارے جامع ترمذی دے اندر دیگر کتاباں دے اندر یہ صحیح حدیث ہے جامع ترمذی والی روایت تھوڑا جہا سکم ہے دوسری روایت اندر دی مطابق موجود ہے اے عبید اللہ بن زیاد چڑھائی کرنے والا حضرت حسین دیاں فوجاں تے عبید اللہ بن زیاد ظالم اے جدوں مریا ہے اے دا چہرہ پیا سی تہن وڈ کے جدوں دی تہن لیاندی گئی لوگاں نے ویکھیا ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے اے دے بدبخت دے منہ تے سپ نو مسلط کر دیتا ہے سپ نو اللہ پاک نے تے مسلط کر دیتا ہے اور یہ کسے عزت والے بندے دا خون کرنا بڑا جرم ہے تے جنہاں نے نبی پاک دیاں تیاں پتراں دا حال کیتا ہے سونے نواسے دا حال کیتا ہے
گل تحمل نہ سنیا کرو تے دلائل نال غور کر کے پھر کسی نتیجے تے پہنچیا کرو. ایویں میرے مسلک دے بارے، میری جماعت دے بارے، میری دعوت دے بارے جے دے منہ اندر جو آندا ہے کہی جاندا ہے نہ. میرے پیارے بھائیو، اسی الحمدللہ رب دا قرآن بیان کرنے ہیں، نبی دا فرمان بیان کرنے ہیں. اور میں ہاتھ جوڑ کے آنا، قرآن نو کھلونا نہ بناؤ. مل کے بولو قرآن نو کھلونا، پھر بولو قرآن نو تماشا، کتے اللہ دا عذاب نہ آ جائے. اوے ڈر جاؤ ظالمو، جو کچھ مرضی کرو. اوے ادھر ویکھو، اوے انہاں نوں کہو جو کچھ مرضی کرو، کم از کم قرآن دے بارے اینی تہاڈے جی جرت آ گئی ہے حرکتاں نہ کرو. یزید دے بارے بھی میں واضح کرتا ہے، حضرت زین العابدین حضرت باقر دا ذکر بھی کرتا ہے مختصر، کیونکہ واقعہ کربلا دے اندر دے جننے واقعات نے نا اے سارے صحیح روایات اندر نہیں، بہت زیادہ وہ اندر کمیاں نے، کوتاہیاں نے، لیکن میں تمہیں شارٹ خلاصے دے طور تے چیزاں دس دیتیاں نے. یہ ظلم کرنے والے کل بھی لامتی تھے، آج بھی لامتی ہیں. مل کے بولو قیامت تک ساڈا انہاں نال کوئی تعلق نہیں. اسی حضرت حسین نبی دی آل اہل بیت تے خانوادے نال پیار کرنے والے ہیں. دعا کر چھڈو اللہ پاک دے کولوں، اللہ پاک سانو آل رسول اہل بیت دی محبت نصیب فرما، اصحاب رسول نہ جنت نصیب فرما. اور اج دے ساڈے خطبہ جمعۃ المبارکہ نو اللہ لوگاں دی ہدایت دا ذریعہ بنا، لوگاں دیاں غلط فہمیاں دور ہون دا ذریعہ بنا، اور اللہ ایمان اسلام تے زندہ رکھ کے ایمان اسلام دی موت نصیب فرما. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. ساتھیاں واسطے بھائی باہر گلی چ جگہ اور نماز دا اہتمام کیتا ہے. جنہاں نوں اوپر جگہ نہیں ملی وہ باہر گلی دے اندر بیٹھ جاؤ، اوتھے قلین وغیرہ بچھا دیتا گیا. قاری صاحب دعا کر دیں اللہ تعالیٰ میری بہن کو نیک بیٹا دے. دعا کرو اللہ نیک بیٹا عطا کر دے. سارے نہیں بولے اللہ نیک بیٹا عطا کر دے. رمضان المبارک میں قلین کے لیے 2 لاکھ روپے اکٹھے کیے تھے، جبکہ قلین کا بل 3.5 لاکھ روپے تھا. 1.5 لاکھ روپیہ بقایا ہے. انشاءاللہ اگلے ہفتے تک قلین آ جائیں گے. بھائی 1.5 لاکھ روپیہ ہے، کلینہ چی حصہ پاؤ، سارے ساتھی حصہ پایا جائے انشاءاللہ اللہ تعالیٰ اجر دے گا. بار بار نہ کہنا پوے، ایک دفعہ کہنا کافی ہوں ہے. 1.5 لاکھ روپیہ مسجد نو چاہیے، اگر کوئی ایک ساتھی کر سکتا ہے کر لے. قاری صاحب میری خالہ کی گردن پر بہت بڑا پھوڑا نکلا ہوا ہے، دعا کرو جی اللہ خالہ نو صحت عطا فرمائے. قاری صاحب لوگ ان دنوں میں چیزیں بانٹتے ہیں اور کہتے ہیں ہم نے ختم نہیں دلوایا، اس نیت سے نہیں بانٹنا. یعنی محرموں میں تو کیا چیز کھانی چاہیے، نہیں کھانی چاہیے. انہاں دا عقیدہ ٹھیک نہیں، نظریہ میں دیکھو نا یار ظلم نہیں. ادھر ویکھو گل کیوں نہیں، دھیان نہ سن دے. اب میں ہوں تہاڈے تک پہنچیا، کوئی کم از کم میں 70 دے قریب بندے ویکھے نے جگ لے کے روح افزا لے کے کھلوتے سن تے پانی پلاندے سن. تو میرا سینہ جلدا سی پیا کہ نبی پاک نے اج دا روزہ رکھیا ہے تے امتی ویکھ لو سڑکاں تے آ کے نبی دی سنت دی مخالفت کر رہا. نبی پاک نے روزہ رکھیا تے صحابہ نے روزہ رکھیا. نبی پاک دا بھی روزہ سی تے بولو صحابہ دا بھی. اسی کی کرتے پھرنے سبیلاں لائیاں نے. یار کدن ساڈی عقل ٹکانے آئے گی، کدن سانو سمجھ آئے گی؟ کیوں نہیں جے سوچتے سمجھتے؟ کوئی حق دا راہ دسے، کوئی حق دی گل. یہ بھی جرم ہو گیا ہے. کدی کلے بہ کے سوچو ہاں 10 محرم نو حضرت زین العابدین نے کدی انج کیتا ہوئے؟ حضرت اللہ دی قسم اٹھا کے کہنا جاؤ سی ڈی بن رہی جے یوٹیوب تے چلی جائے گی شام تک. کوئی دنیا دا پڑھیا لکھیا کسے دنیا دی کتاب چوں صحیح سند نہ ثابت کرے کہ حضرت زین العابدین نے ماتم کیتا ہے تو انہاں آکھیا کرو، حضرت محمد باقر نے ماتم کیتا ہے تو انہاں آکھیا کرو، حضرت جعفر صادق نے ماتم کیتا ہے تو کرو. اللہ دی قسمیں جے میں اگلے سال نہ کراں میں اپنے باپ دا ہی نہیں. میں مسلک چھوڑ دیاں گا، ممبر چھوڑ دیاں گا، تیرا مسلک قبول کر لاں گا. تے یہ چیزاں ہے ہی نہیں کسے. ہوا چ سارے معاملے کھڑے نے تے سارا کچھ کرو، لیکن لوگاں نو دسو تے سچ نہ بولو تے لوگاں اگے سچ. لوگاں نہ فراڈ نہ کرو، دین دے نام تے دکانداری نہ کرو. والدہ دا انتقال ہو گیا ہے، دعا کرو اللہ پاک جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے. شیخ امین صاحب حج پر گئے ہیں، اللہ اکبر، اللہ انہاں دا حج قبول کرے، والدہ نو اعلیٰ مقام دے. قاری صاحب آپ موت کے بارے میں خطبے کا کہا تھا، آپ کب کریں گے؟ جی انشاءاللہ یہ 1-2 جمعے مجھے اور پڑھا لینے دیں، پھر انشاءاللہ ربیع الاول تک جو 5 جمعے ہیں نا وہ انشاءاللہ محرم کے جمعے میں نے صحابہ کے بارے میں پڑھانے ہیں، اہل بیت کے بارے میں پڑھانے ہیں. سفر کے جو جمعے ہوں گے انشاءاللہ وہ موت اور جنازے کے بارے میں 5-4 جمعے اکٹھے آئیں گے. قاری صاحب دعا کریں اللہ پاک میرے بھائی کو نیک اولاد عطا فرما دے. 7 سال ہو گئے ہیں شادی کو، دعا کرو اللہ نیک بیٹا عطا فرمائے. وہ آئی تے تانوں چھٹی آئی تے آمین کہو، اللہ نیک بیٹا عطا فرمائے.
किते नहीं जाना, घर ही जाना इंशाअल्लाह। 10 मिनट लेट भी हो जाएंगे, कोई मसला नहीं। अस्सलाम वालेकुम कारी साहब, जवाब आज लाजमी दे वरना थोड़ी खैर नहीं। कारी साहब इस बात की वजाहत कर दें कि यजीद जो था वो हजरत हुसैन की शहादत में मुलव्वस था कि नहीं। मैं मिंबर ते खड़ा, पूरा मुताला जो मैं कीता है, दो तरह दी रवायत मिलदियां ने, एक चौदा मुलव्वस होना साबित हुंदा है, एक जो साबित नहीं हुंदा। दोवें तरह दी रवायत देखो, मेरा दिल मुतमैन नहीं हैगा। मैं तुहानूं एक मोटा जिहा मौकफ दे दिता है, वो यजीद होवे या कोई होवे, जिन्हें भी ये हरकत की है वो लानती है। मिल को बोलो साडा उहदे नाल कोई तल्लक है? कारी साहब इस बात की वजाहत कर दें कि ये आजकल मातम करते हैं, वो यजीद की कौम से हैं कि कोई और कौम है? ये जो आजकल मातम करते हैं वो यजीद की कौम से हैं कि कोई और कौम है? और कौम ही को लगती है। यजीद मुसलमान था और अबैदुल्लाह बिन ज़ियाद भी मुसलमान था। यजीद मुसलमान था, मुसलमान होने शक कोई नहीं। हज़रत अमीरुल मोमिनीन हज़रत मुआविया रज़ी अल्लाह ताला अन्हु सहाबी रसूल ने नबी पाक ने दुआ फरमाई, इन्हां दे बेटे, इन्हां दा बेटा है यजीद, मुसलमान सी, पर उहदे बारे मौकफ मैं तुहानूं दस छड्डिया। ना असीं मुहब्बत दे कसीदे पढ़ने आ ते ना असीं गंदियां गालां कढने आ। अमरुहु इलल्लाह, उहदा मामला किहदी सुपुर्द है? अल्लाह नूं हर बंदे दा पता किन्ने की कीता ते की करदा है ते की करके गया है। सानूं जज बन के नतार के एक नूं झूठा एक नूं सच्चा ते तां करिए ना जे सही सनद दे नाल कोई वाज़े गल साडे सामने आ जाए। मुसलमान सी, काफर नहीं सी। कारी साहब जो कि मातम करते हैं, क्या इनको कोई बददुआ मिली है जो ये क़यामत तक करते रहेंगे? कोई इहो जी गल इजाब दी। नाले मैं समझना अल्लाह ताला दी भी बड़ी प्यारी वंड है। हाय मेरे अल्लाह, जिस सीने च मां आयशा दा बुग़ज़ होवे उस सीने नूं सुकून मिल सकदा? परचा मेरे ते होना, तुहाडे ते नहीं होना। नहीं तो कह दो, और जिहदे सीने च मां आयशा दा बुग़ज़ होवे वो सीना सुकून ना रह सकदा? साइयां फड़ना मैनू है, तुहानूं कोई नहीं फड़दा। जिस सीने च सिद्दीक दा बुग़ज़ होवे वो सीना सुकून ना रह सकदा? ये मेरे अल्लाह दे फैसले ने। अल्लाह अकलां दे पर्दे पा दिंदा, नेकां पाकां नूं ना सताया करो। नेकां पाकां नूं नहीं सताना। कोई मौलवी कोई आलम किड्डा भी गंदा है ना, साइड ते हो जाओ, चुप करके राह बदलो, उहनूं गालां ना कड्डो, उहनूं कुछ ना कहो। नेकां बंदा दी नेकां पाकां दी इज्जत नूं हत्थ पा के बंदा कहे मैं सुकून ना जी लांगा, नहीं नहीं, अल्लाह हर साल नंगिया करदा है। वेख लो हाल, वेख लो हाल। चलो रोज़ा तो इबादत आ, इधर वेखो, रोज़ा तो इबादत आ, हज तो इबादत आ, सदका तो इबादत आ। ये मैनू इबादत समझ नहीं आई, अपने आप नूं आप ही संगल मारी जाना। चलो पुलिस मारे तो समझ आउंदी है, फौज मारे तो समझ आउंदी है। वो आंदा है ना, जिहड़ा सिहाबा नूं गालां कढदा शाला पिटदा रवे वो गली गली। अल्लाह हदायत ता फरमाए। तुसीं भी नहीं चाहुंदे इन्हां नूं हदायत मिल जाए? अल्लाह हदायत ता फरमाए। साडी कोई जायदाद दा झगड़ा नहीं, कोई लैण देण नहीं दुनिया दा। असीं ते वेलो किड्डी अदब एहतराम और इज्जत वाली जुबान अल्हम्दुलिल्लाह अल्लाह के फजल के नाल इस्तेमाल करने हैं। साडा सीना जलदा है, बस असीं आने तोहमतां ना लाओ, लोगों आगे हवाई दीन बयान ना करो, लोगों ना फ्रॉड ना करो, कुरान नूं तमाशा ना बनाओ। हज़रत हुसैन का कूफे जाना ये इस्लाम की जंग थी या कोई और मसला था? हज़रत हुसैन रज़ी अल्लाह ताला के बारे में हज़रत ख़त्म नबूवत के बहुत बड़े मजाहद हज़रत सनाउल्लाह अमृतसरी रहमतुल्लाह अलैह ने फतावा सनाइया च लिखा है कि हज़रत हुसैन रज़ी अल्लाह ताला अन्हु इलाए कलिमतुल्लाह के लिए गए थे, अल्लाह के कलमे को बुलंद करने के लिए गए थे। उनकी नीयत में तहारत थी, पकीज़गी थी। हज़रत हुसैन रज़ी अल्लाह ताला के बारे में ये कहना कि उन्होंने बगावत की है या वो हकबर नहीं थे, बिल्कुल ये गुमराहों का अकीदा है। शदरातुज़्ज़हब में इब्नुल अमाद अल हम्बली ने लिखा है कि इस बात पर उलमा का इत्तफाक है कि हज़रत हुसैन का खुरूज बरहक था, उनका खुरूज बरहक था, निकलना बरहक था। बाकी ए लम्बे चौड़े शेर के इस्लाम जिंदा होता है हर करबला के बाद, एडी चौड़ी भी कुफर इस्लाम दी जंग नहीं सी। बाहर हज़रत हुसैन रज़ी अल्लाह ताला अन्हु जो बेहतरियां चाहते सन, बुलंदियां चाहते सन, उन्हां दी नीयत के अंदर जो तहारतां सन, असीं उन्हां ते कोई शको शुबा नहीं करते। दुआए करो अल्लाह हज़रत हुसैन के दर्जात बुलंद फरमाए। उन्हां दा जिहड़ा धाड़ है ना, धाड़ थलड़ा धाड़ वो करबला अंदर है। उन्हां दा सर मुबारक जिहड़ा है एक राय के मुताबिक कि वह मदीने च, एक राय के मुताबिक वह दमिश्क अंदर है। बहरहाल जिथे भी है अल्लाह उन्हां दियां कबरां ते करोड़ां रहमतां नाज़िल फरमाए।
اللہ انہاں دے درجات بلند فرمائے اور اللہ ساڈی قوم نو ہدایت نصیب فرمائے اور جو کچھ میں بیان کیتا ہے اللہ پاک دے تے غور کرن دی توفیق عطا فرمائے۔ اگلا جمعہ انشاءاللہ اسی طرح بڑے کرنٹ ایشو تے میں ایک دو باتاں سنیاں نے بڑا میرا دل دکھیا ہے، وہ اگلے جمعے انشاءاللہ ہم بیان کریں۔ محرم دے جنہیں جمعے نے نا وہ حالات حاضرات صحابہ تے اہل بیت دے بارے ہون گے، اول وقت آؤ دوستاں نو لے کے آؤ، اللہ دے حضور دعا کرو اللہ تبارک و تعالیٰ ساڈی دین دنیا اور آخرت بہتر فرمائے۔ الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہم انت ولینا فی الدنیا والآخرہ وانت ارحم الراحمین۔ اللہم اعز الاسلام والمسلمین، اللہم اعز الجہاد والمجاہدین، اللہم اجعل کلمۃ اللہ ہی العلیٰ واجعل کلمۃ الکفر ہی السفلیٰ، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى یسبح له ما فی السماوات والارض وهو العزیز الحکیم۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔